السلام علیکم جی، VIP ماحول، لونے مٹھے چول اور تلے آ نان۔ برسات دا موسم، 40000 والا موبائل آ چائنا دا۔ رزلٹ آؤنا نئیں۔ رانا صاحب کول نان لینا۔ بارش دے وچ ماحول VIP قسم دا سیگا تے پکوڑے نان کھان نوں دل کردا ہوندا وا تے فیر نان نون۔ اوئے بھکھیا، چک چک کھائی جانا، مفت خوریا۔ رانا صاحب کو VIP نان وی لا دینے آں۔ آہ دیکھو جی، نان VIP لا رہیا وا ایہہ۔ امریکہ ویڈیو بھیجنی تیری، میں تینوں دساں، بے عزتی نہ کرا دے۔ کھانی اسیں ایتھے آ تے سواد امریکہ تک جانا۔ ہاں جی، ایہہ بیسن خالص ہوندا وا۔ پکوڑے سموسے جدوں گھر تلن نوں دل نہ کرے، اودوں دکان تے جا کے لے لو، ہیں۔ کنے دا نان آ جی؟ 30 روپے دا نان آ جی، امریکن نان 30 روپے دا۔ تے پاکستانی تے افغانی نان جیہڑا وا اوہ 20-25 روپے دا ہے نا۔ ہاں۔ اوہ جنگ لگی اے نا، ریٹ گھٹے آ۔ آہ سموسے والا مٹیریل، آہ بدانے والا مٹیریل، آہ بھلوان تیار کردا ہوندا بیٹھا۔ ایسے تالے نان تال ہوتے ہیں اور VIP ماحول۔ بدانا تازہ وا، گرم۔ لو جی، بدانا گرم ہووے، تازہ ہووے تے اسیں ادھا کلو لے کے لازمی جائی دا ہوندا، کیونکہ ایس موسم دے وچ تے ماحول ہوندا بھرا جی، فل ماحول۔ فل ماحول آ، دیکھدا رہیں۔ گرم آ۔ روٹی کھا کے گھر کھان لگے ہن۔ آ بھا جی، نال میں اپنا چینل وی سبسکرائب کر آ رہیا واں، پنجابی۔ اوہ آ گیا سب توں اتے۔ آہ دیکھو نال ایداں تسیں کر کے نا سبسکرائب وی کرنا ایہنوں۔ آہ تھلے ویڈیو میری آ، ایہہ تھلے آ سبسکرائب کر لیا بھائی ایہنے۔ آہ دیکھ لو، آہ سبسکرائب کر لیا۔ ہن ایتھے ایہناں دی ویڈیو وی لا دینی آپاں، ایہہ وی ویڈیو چ آؤنا۔ چار نان پیک کر تے رانا صاحب نوں مشہور کر دئیے۔ میں کہیا سامان فیڈ چ آ۔ ہن ایہہ ہن نا مینوں آہ شوخی مار کے دسیا تے میرا بدانا گرم آ، پر گرم گرم کوئی نئیں ہے۔ VIP قسم دی چٹنی پا دئیں ذرا۔ ادھا کلو دے دے بھا جی بدانا وی۔ ایہہ روٹی کھان توں بعد جیہڑا سواد آؤندا، فیر بعد لونا کھان توں بعد مٹھے دا۔ یہ لو، میں کہیا یہ نان لے لیے ہم نے، ٹھیک ہے، نان لے لے، باقی پیسے لے، ٹھیک ہے۔ رانا صاحب، جے سواد آیا نا، فیر لے کے جایا کراں گے کدی کدی، جدن بارش ہویا کرنی۔ اچھا، ٹھیک ہے جی، مہربانی۔ بھا جی، ایداں دا پیارا ماحول ہووے نا، یقین کرو، انجوائے کرن دا تے موٹر سائیکل تے سیر کرن دا وی اپنا ای سواد آ۔ ایہہ دیکھو موٹر سائیکل ساڈی، VIP ماحول۔ بیٹھو آپ بائیک پہ، پیچھے بیٹھنا ہے۔ نان میں نے ادھر ٹانگ لینے ہیں، نان ٹانگ کے ادھر بیٹھنا۔ چلو بیٹھو جلدی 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 بائیک پہ، آپ گیلے نہیں ہو جانا، ٹھیک ہے؟ پیچھے بیٹھو۔ اب میں جاؤں گا ادھر آگے بیٹھوں گا، پھر ہم چلیں گے، ٹھیک ہے؟ مجھے پکڑ لو، آپ پکڑ لو۔ بارش ہو رہی ہے فیصل آباد دا، ایداں دا ماحول ہووے نا تے اپنا ای سواد ہوندا بھائی۔ ایہہ ساڈے سمندری روڈ تے عبداللہ پل تے دکان آ جی نانا سموسیاں والی، کدی کدی ایتھوں لے جائی دے ہوندے۔ نال اپنا انجوائمنٹ کری دی آ، نال بھرا جی ہن سڑک سٹارٹ کر کے گڈی تے تہانوں ویو دکھاؤنا پیارے پیارے۔ لو سر، دیکھو بارش دے نال دھپ تے دھپ دے نال بارش، VIP ماحول۔ اوہ سورج وی نکلیا اتوں، کڈا پیارا ماحول آ، ہیں؟ ایہہ ویو، خوبصورت ماحول کبھی کبھی دیکھنے کو ملتا ہے، جب بھی دیکھنے کو ملے اس کو انجوائے کرو فل ماحول کے ساتھ۔ ہاں جی، زندگی جیو جیسے جینے کا حق ہے۔ ایہہ پانی ادھر کھڑا ہو گیا جی، ادھر ہن تھوڑی بارش ہوئی آ تے اینا پانی کھڑا ہو گیا۔ اتھوں نان ڈگی دی ہے۔ لو جی عبدالہادی صاحب یہ نان لے کے آئے ہیں۔ بارش میں نا پکوڑے کھانے کو دل کرتا ہے، بھوک لگی تھی، میں نے کہا نان بھی لے آئے۔ صحیح ہے نا؟ یہ نان کھانے لے آئے وہ تو۔ کیا ہوا؟ یہ نہیں کھانا؟ تو مجھے تو وہ پتا چلتا نہیں ہے۔ ادھر میری طرف منہ کرو، کیا نہیں کرتا؟ یہ نان کھانا کہ نہیں؟ یہ بڑا ٹیسٹی، چیک کر کے بتاؤ ذرا مجھے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٹیسٹی بھی ہے۔ وہ تو ڈال دو میٹھی چٹنی۔ کیا ڈال دو؟ میٹھی چٹنی۔ وہ لازمی ڈالتے ہیں۔ پیگی، آپ کیا لے کے آئے ہو؟ یہ کیا ہے؟ نان ٹکی۔ لو جی، نان ٹکی وی کھادا استاد جی، ایہہ چٹنیاں نال جناب۔ ساڈے پنجابی فوڈ لور دی سر ایداں دیاں ڈشاں ہوندیاں۔ اسیں اوہ 1000 والی تے 1200 والی نہیں لے سکدے۔ آہ 100-150 دی سارا ٹبر رج جاوے، ہور کی چاہیدا؟ صحیح ہے نا؟ تے پنجابی فوڈ لور چینل ہی ایہناں دا وا ویر۔ ایہہ موجاں والا، تہاڈی جیب چ 50 ہون تے عیاشی مارو، تہاڈی جیب چ 100 ہووے تے عیاشی مارو۔ ایہنوں کہندے آ پنجابی فوڈ لور چینل۔ آہ اک گل ہوئی جی، فلانے KFC میں جائیں اور 2500 روپے کی ایک ڈش، نہ غریب جاوے نہ کھاوے، غریباں نے جو کھانا اوہی تاں ہونا۔ کیوں عبداللہ جی؟ تھوڑی ڈالتے ہیں منہ میں بیٹے ایسے۔ لو جی، ایہہ نان تے آہ ٹکی اسیں رستے چ اک ہور بھائی کول لئی۔ ہن ایہنوں کھاواں گے تے سواد لاں گے جناب۔ ساڈا چینل لازمی سبسکرائب کرو دوستو، بہت شکریہ۔ لو جی دوستو، ایہہ زندگی آ، جی رہے آپاں۔ تہانوں ریگولر روٹین دی انشاءاللہ ویڈیو آیا کروں گے، ساڈے چینل سبسکرائب کرو۔ الحمدللہ، نان کھادا تلیا، ایہہ اسیں ریگولر نہیں کھائی دا کدی، یعنی کہ 6-7 مہینیاں چ کتے اک واری دل کرے تے اودن کھائی دا۔ ہن آپاں اس توں بعد پینی آ چائے۔ میں چائے بناؤن لگا خالص دودھ دی، خالص دودھ، ہاں جی۔ ایہہ جو خالص ساڈا دودھ، میں تہانوں دکھاؤنا دودھ، تہانوں پتہ لگے کہ دودھ کیسا ہوندا۔ انشاءاللہ چس نہ وجی تے گل کریو۔ میں پکاؤنی آپ چائے، ہاں جی، تے انشاءاللہ مزہ آئے گا جی چائے پین the وی تہانوں تے سانوں بناؤن دا وی سواد آئے گا پورے بھار دے نال۔ چائے بنائی دی آپاں، یاد کردے لوک، جیہڑا اک واری ساڈے ہتھ دی چاہ پی لیندا نا، اوہ فیر روز روز ایہی کہندا، ساقی بھائی، شہباز بھائی، تسیں چاہ بناؤ تے سواد آؤندا، شہباز بھائی، تسیں چاہ بناؤ تے سواد آؤندا۔ ٹھیک ہے جی؟ ایہہ دیکھو، ہن میں چائے بناؤن لگا، کداں بناؤن لگا دیکھیو۔ ایہہ پہلے چیک کرو دودھ خالص۔ خالص ماشاءاللہ۔ لو جی، ایہہ ملائیاں والا دودھ ای خالص۔ ایہہ اپنا اک دوست آ جی، اوہدے کولوں دودھ لئی دا وا، اوہدیاں اپنیاں بھینساں وا۔ دیکھو ملائیاں، ایہدا ہی دیسی گھیو بنائی دا، ایہدا ہی اسیں مکھن مُکھن بنا لئی دا وا۔ ایہہ لو ساڈا دیکھو خالص دودھ۔ واہ جی واہ، بسم اللہ الرحمن الرحیم۔ نان کھادا، ہن چاہ بناؤن دا طریقہ وی دیکھ لو۔ دو، کیونکہ ہاف ہاف کپ پینا وا میں تے فیر بیگم نوں وی دینا بھائی، کی کریے۔ ایہہ ہاف کپ صرف ایہدا ہن انشاءاللہ نا صرف تقریباً 1 کپ مکمل بننا چاہ دا، اینے کو دودھ دا۔ ٹھیک ہے جی، ایہہ لو جی، ایہنوں آپاں فریج چ رکھ دینا وا تے ایہدی ہن چائے بناؤنی اے۔ چلو جی، ٹھیک اے، ایہہ آ گیا چولہے تے۔ ہن میں چائے کداں پکاؤنا ہوندا، میں تہانوں دسدا۔ بھائی جی، ایہہ گیس بڑی وڈی نعمت آ ساڈے لئی پنڈاں تھاواں چ۔ ماچس بالی، گیس دا چولہا چھڈیا۔ لو جی بھاجی، گیس بالی، اتے رکھی چائے لئی دودھ، چولہا کیتا تھوڑا گرم تے اینا، ٹھیک ہے جی۔ ہن چمچ کنی پاؤنی تے پتی کنی پاؤنی؟ آہ لو جی۔ ویسے تاں دودھ پتی والا حساب ہوندا، پتی تھوڑی جیہی آپاں پا لینی آ، ذرا سواد آ جاؤ گرم۔ آہ لو جی، نال ہی پتی پا دینی آ آپاں۔ تے آہ لو بس۔ اک چمچ چھوٹا جیہڑا وا، پتی دا پا تا۔ ہن نال میں پا دینی آ چینی، فل مول والی چینی۔ چینی دے کنے چمچ پاؤنے آ جی؟ اصل وچ میرا ہوندا ذہن مٹھا مٹھا کھان نوں، اس لئی اک چمچ۔ چائے ویسے تاں میں بیسیکلی نہیں پیندا ہیگا، لیکن ایداں دی جدوں گھیو والی شے کھائیے نا، فیر لازمی پیندا ہوندا۔ پتہ کیوں؟ ایہدے نال فیر انسان دا نا جیہڑا، چائے دے نال یا گرم پانی دے نال فیر اوہ گلا صاف ہو جاندا، ناڑاں دے وچ آئل کھڑا ہوندا نا، تے انسان نوں دل دا مسئلہ نہیں بندا ہیگا۔ ایہہ وی گل ذہن چ رکھیو۔ جدوں وی آئلی چیز کھاؤ، اس توں بعد کوشش کرو گرم پانی پیو یا ایہہ کرو، ٹھیک ہے۔ اوہو، دودھ تھوڑا سا ڈول گیا کیونکہ آپ لوگوں سے بات کر رہا تھا۔ ابھی چائے پکے گی، پھر دکھاؤں گا آپ کو۔ جی بھاجی دیکھو، چائے ابل رہی اے، بوائل ہو گئی اے۔ ایہہ لو، میں ایہنوں اسے طرح نا، دیکھو میں پائے سیگے 5 کپ، آہ جیہڑے 5 کپ پائے سیگے۔ تے میں آکھنا ہن 1 کپ جیہڑا چائے دا وا، اوہنوں ذرا اچھے طریقے نال سانڈنا تاکہ چس بچے پوری۔ بھاجی شے کھا لو، تھوڑی کھا لو، ادھا کپ پی لو، نہ پورا پیو، پر چس والا پیو۔ انشاءاللہ ایہدے اتے وی ملائی آئے گی چائے دے، پتہ لگو گا دیسی گھر دی چائے، دودھ ڈبیاں توں علاوہ خالص بھینس دا دودھ، ماشاءاللہ۔ انشاءاللہ مزہ آئے گا جناب چائے پین دا۔ ایتھے تہانوں پتہ لگ گیا ہونا چاہیدا اے۔ دیکھو، ایہہ جے پتی اے نا، ذرا پھٹ جاوے، فیر مزہ آؤنا، فیر چاہ مکمل تیار اے۔ لو جی دیکھو، چاہ اپنی بالکل تیار ہو گئی آ۔ ہن ایہدا ٹیسٹ ودھاؤن لئی بعد چ میں کی کرنا جی، تہانوں اوہ وی میں دسدا جی۔ ایہدا مطلب کہ چاہ ایسی لگے کہ پتہ لگے کہ چاہ پیتی اے بس، باقی چھڈ دیو۔ پیو بھاویں کدی کدی، لیکن جدوں پیو سواد نال پیو۔ ایہہ میں ہن چلھا بند کر دتا وا۔ ایہہ آ لو، چلھا بند کرتا۔ ہن میں تہانوں ایہدا سواد بناؤن لئی دسوں گا، جدوں میں کپ چ پاؤں گا وی کداں سواد بنایا۔ لو بھائی صاحب، ایہہ ہن چاہ کپ چ پا کے ہن ایہدا سواد کداں بننا وا، ایہہ سرپرائز ہوئے گا انشاءاللہ۔ ایہہ وی تہانوں میں دسدا ٹیسٹ کداں زیادہ ایہدا چاہ دا۔ دیکھ لو، بھاویں ادھا ادھا کپ ای، کپ وڈے نیں، کپ چھوٹے ای اوداں دیکھن نوں لگدے آ وڈے، تہانوں کیمرے چ شاید وڈے لگدے ہون۔ لو جی۔ برتن وی دھونے پینے۔ ایہہ لو جی، ایہہ دیکھ لو دوویں کپ۔ اک اجے زیادہ تھوڑی۔ ہن ایہدا سواد کداں بناؤنا، ٹیسٹ، اوہ میں تہانوں دسدا۔ چاہ اپنی، ہن ایہدا ٹیسٹ بناؤنا آپاں مزے دا۔ ٹیسٹ بناؤن لئی خالص ددھ لاگے پیا وا، اوہدے اتے ملائی ہوندی اے، ٹھیک اے جی۔ ایہہ ایسے طرح آپاں اک چمچی دا، اینی کو چمچی پاؤنی ایہدے چ ملائی، ایہہ اینی کو چمچی ایدھر پا لینی ملائی دی۔ ایہنوں اچھے طریقے نال مکس کر لینا۔ میں کہندا کہ جھساں بجھ جانیاں، جھساں۔ ایہہ دیکھو ملائی والی چاہ، کدی زندگی چ نئیں پیتی ہونی کسے کھوکھے توں تسیں دکان توں، جیہڑی شہباز بھائی تہانوں پلا کے چیک کرائے گا۔ آہ بھا جی زندگی دے سواد آ، ایہناں نوں جداں لے ہوندا لے لو تے چینل کر لو ساڈا سبسکرائب۔ دعاواں یاد رکھو، مہربانی، اللہ حافظ، جزاک اللہ، مہربانی۔